ہے میرے پیغمبر نے فرمایا ہے پنجواں او بندہ ہے جڑا صفا نو پورا کردا ہے صفا نو مکمل کردا ہے قدم نہ قدم جوڑ کے کھڑا ہوندا ہے ہن مولوی حدیثاں سنان تو ہی رہ گئے ہاں اللہ اللہ ماں جی عائشہ کی فرماندیاں نے بڑا عجیب جا ماحول بنیا نماز دے اندر بھی اسی آپس دے اندر قدم نہ قدم نہیں جمل تھے نماز دا ٹائم ہویا میں بریلویاں دے پیچھے اپنے پراواں دے پیچھے بھی پڑھ لینا دیوبندی حضرات دے پیچھے بھی پڑھ لینا عقیدہ اپنا اچھا رکھیا ہے او بھی میرے رب نو منن والے نے او بھی رب دے پیروکار نے اللہ پاک ساڈیاں غلطیاں معاف فرمائے اللہ پاک سانو اس طرح دے تعصب دی اینک اتارن دی توفیق عطا فرمائے دل دے اندر تعصب نہیں رکھے او میں بندے نہ کھلو کے نماز پڑھن لگا او میں او دے نال پیر ملاواں میرے پیر تو پیر انگا نو کر لے تے میں نماز دے اندر بڑا پریشان جا ہویا میں کہا چلو کوئی گل نہیں پریشان ہون دی ضرورت کوئی نہیں ساڈی گل دین دی دعوت دینا سانو اللہ نے چنیا ہی اس کام تے وے اسی میرے پیغمبر نے انج کر کے حدیث بیان کیتی ہے حدیث کنے بیان کیتی ہے امی جی نے بیان کیتی ہے کنے بیان کیتی ہے امی جی نے بیان کیتی امی عائشہ نے بیان کیتی ہے فرمایا پنجواں او بندہ ہے رب دے ملائکہ اے دے واسطے بھی دعا کردے نے جڑے صفا نو برابر کردے نے پیر دے نال پیر ملا کے کھڑے ہوندے نے قدم دے نال قدم ملا کے کھڑے ہوندے نے تے میرے پیغمبر نے کی فرمایا ہے اللہ اکبر ان اللہ و ملائکتہ یصلون علی الذین علی الذین یسلون الصفوفا جڑا صفا نو مکمل کردا ہے قدم نہ قدم لا کے کھڑا ہوندا ہے اللہ اکبر اللہ پھر میرے پیغمبر نے اتنے ہی گل نہیں کیتی تے میرے پیغمبر نے اگے بھی الفاظ بولے نے تے میرے پیغمبر فرماتے نے اللہ رب العالمین او دا ایک درجہ بلند کر دیندا ہے جڑا صفا نو مکمل کردا ہے جڑا صفا نو برابر کر لیندا ہے اللہ رب العالمین یرفع اللہ بہا درجہ اللہ دا ایک درجہ بلند کر دیندا ہے اللہ اکبر اللہ تعصب دیاں نہ کتارو تے رب دے دین دی طرف آ جاؤ رب دے دین دی طرف آ جاؤ اس واسطے محبت دی بولی دی گل ہے پیار دی گل کرن لگیاں پیار دی گل کرن لگیاں اللہ اللہ او میرے مدنی دے مٹھے میٹھے بول میرے نبی دی زبان دے اندروں جڑیاں نکلیاں گلاں نے میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیا قدمت چلنا ضروری ہے من یا نہ من ساڈی ایو مجبوری ہے آقا دیا قدمت چلنا ضروری ہے من یا نہ من ساڈی ایو مجبوری ہے اللہ اکبر اللہ اس واسطے حدیث اپنیاں جڑیاں صفا نے انہاں نو مکمل کریا کرو میرے نبی دی حدیث ہے کوئی تفرقہ بازی دی ضرورت نہیں اگر حدیث دی سمجھ نہیں آئی قاری صاحب جی دا حوالہ دے دیو ایسی حدیث دوبارہ پڑھنے چاہنے اپنے علماء دے